تیرا جے قطرہ بخشے سانو تے کی کٹ جاندا تیرا۔ اللہ کریم نے فرمایا سچا کہہ رہے ہیں مولا میں سچا کہہ رہے ہیں۔ اللہ ان دلاں دے بھیج جاندا ہے، بولو دلاں دے بھیج کون جاندا ہے؟ اللہ جاندا ہے۔ ہن اینے بندے بیٹھے ہو، اللہ جے کسی دا دشمن ہوندا تے اس بندے نو باہر کڈنا سی کہ نہیں کڈنا؟ اللہ دا مقصد کسی نو ذلیل کرنا نہیں ہوندا، اللہ دا مقصد کسی تے ظلم کرنا نہیں سی۔ اے سن لو، اللہ آندا ساری دنیا دیا ماما رل جن تے نہ اپنے پتر نہ پیار نہیں کردیاں جنہ میں اپنے ایک بندے نال پیار کردا۔ تہاڈے تے پیار ہی بڑا اللہ، تہاڈے نال تے اللہ نو پیار ہی بڑا جے۔ جاؤ میرے کو لکھا لو، تہاڈے نال پتہ کتنا پیار ہے؟ 6 سمان اللہ چھڈ کے، بیٹا دھیان کر موبائل چھوڑ گفتگو سن، 7ویں آسمان تے آن کے کہندا حل من مستغفرن، اوے ہری پور دیا گناہگارا ہونی معافی منگلا میں آیا بیٹھا ہی۔ 6 آسمان چھڈ کے 7ویں تے اللہ آ جاندا ہے تے اللہ آسمان دنیا تے آن کے اعلان کردا ہے فحل من مسترزقن، ہے کوئی میرے کو روزی منگن والا؟ آ تڑکے تڑکے اٹھ کے نا قرآن پڑھ کے جھاڑو جھوڑ ماریا کرو، تڑکے رزق اللہ بہتا دیندا جی۔ اب کئی بندے اٹھتے ہی 12 بجے نے تو انہوں نے رزق کتوں لبنا؟ نہ نماز پڑھ دے، نہ فجر، نہ قرآن، نہ گل، نہ بات۔ پہلیاں مائیاں پہلے قرآن پڑھ دیاں ہی پھر جھاڑو دیندیاں سی تے گھراں چ رزق ہوندا سی کہ نہیں ہوندا سی؟ بابے پہلو قرآن پڑھ دے پھر جھاڑو دیندے سی، دکاناں والے پہلے آن کے قرآن پڑھنا پھر جھاڑو دینا، بولو برکت ہے سی کہ نہیں سی؟ تے ہن 13 بجے ستے اٹھدے نے، برکت کتھے رہی؟ اے تقریر دے اگر کسی لفظ پلے بننے آج تہاڈا اللہ نال رشتہ مضبوط ہو جائے گا، اللہ دی قسم اٹھانا مولوی سخت ہو سکدے جے رب سخت نہیں۔ میرے کو تسی لکھا لو اینے بیٹھے ہو سچے دل نال کلے کھال چپ لپ بھر کے منہ تو لیا جے، کھال وگدا ہوئے نا لپ بھر کے منہ تو لیا جے تے نکر تے بہ کے کلے ہی اللہ نال پنجابی چ گلاں شروع کر دیا جے سائیں خیر نہ پائے میرا نام وٹھا دیں۔ یقین نہ تے منگی کہ میرا بھی تیرے نال کوئی رشتہ ہے، بولو اللہ نہ پھر رشتہ تے جناب بھی مالک میں تینوں اپنا مندا ہی۔ پہلو بندے نو اے یقین ہوندا ہے کہ میرا بیلی ہے فلانا تے انہیں مینوں موڑنا تے پھر بولو بندہ بیلی کول جاندا۔ اچھا بھی بیلی دا دروازہ بھی کالا ہوئے تے نال دے دا بھی کالا ہوئے تے اودوں کالا ہوئے اودوں بھی کالا ہوئے، بندہ کدا بوا کھڑکاوندا ہے؟ بیلی دا کہ نال دے دا؟ اچھی بولو کہ یقین ہوندا ہے کہ مینوں انہیں خیر پا دینی ہے موڑنا تے چلیو۔ اللہ تے تہاڈا سب تو وڈا خیر خواہ جڑا پردے پاؤن والا ہے۔ لکھ گناہ تیرا ماں پیو ویکھے، ایک گناہ تیرا ماں پیو ویکھے، بیلی ویکھے دیوے دیس نکالا، اور لکھ گناہ میرا مولا ویکھے تے پردے پاؤن والا۔ ساڈے کردار تے بڑے گندے۔ آج تانوں میں پکا اللہ دا مرید بنا کے جانا تاکہ تہاڈے دلاں چ جڑی گل وڑی نا کہ گناہگار دی رب سندا نہیں، میں تانوں اج دسنا رب مہربان کہ حاج صاحب نے تے مسئلے ہی انج دے میرے کو کرواندے نے تاکہ لوکاں دے لین اللہ نہ سدھی ہو۔ حاجی صاحب نے جنہیں تسی بیٹھے جے سارے میرے چان بیٹھے جے، میں تانوں یہ سمجھاؤنا ہے اپنی بھیناں نوں کہ تاکہ تسی ایک دوسرے دی عزت دے سکے بن جاؤ۔ حضرت موسیٰ نبی ویکھدے نے گھڑی نوں نکلیا باہر نکلیا، بندہ کدوں نکلے ویکھیا کوئی نہیں نکلیا۔ آسمان تو میرے مالک نے بارش واسطے بدل کٹھے کر دیتے نے، کالیاں کٹا آ گئیاں، ٹھنڈیاں ہواواں چلن لگ پیاں۔ پاک نبی موسیٰ علیہ السلام کہنے مالکا اجے تے بندہ باہر نہیں نکلیا، بے نیاز سخی شہنشاہ اجے بندہ باہر نہیں نکلیا، تے سونیا ربا میویں پہن لگا ہے وہ گناہگار باہر نہیں نکلیا۔ اللہ پاک فرماندے نے میرے موسیٰ جنہیں میرے نال ناراضگی کیتی سی انہیں میرے نال اندر اندر ہی صلح کر لیے، انہیں میرے نال لین سدھی کر لیے۔ حضرت موسیٰ علیہ السلام آندے نے میرے سونیا ربا مینوں ذرا بخا تے صحیح۔ اللہ پاک فرماندا سنو کنا چ دس دے جے فلانے نے گناہ کیتا فلانے نے کیتا، وہ ایک دن دے کنا چ پھوسیاں مار دے جے کہ جناب فلانے نے انج کیتا فلانے نے انج کیتا۔ تے حضرت موسیٰ علیہ السلام دا دور ہے، اللہ پاک دا کلیم تے لاڈ پیغمبر ہے، اللہ پاک نو کہہ رہے نے سونیا ربا مینوں وکھا تے صحیح کیڑا بندہ سی جدی وجہ تو مینہ نہیں پیندا۔ اینو رب کہندے جے اللہ کہندا میں ستار ہوں، میں پردے پان والا ہے، میرا بندہ بندے دے اپا تے زمین تے پردے پاندا ہے، اللہ قیامت نو دے اپا تے پردہ پا دے
لے گا اللہ پاک فرماندے نے میرے موسیٰ کدا پوچھیا یا اللہ جڑا بندہ تو کیا سی باہر نکلے گا اج او نکلیا بھی نہیں تیرے نال صلح بھی کر لیے سفارش بھی کوئی نہیں پوائی تو دی من لئیے اے دا مطلب ہے اللہ پیڑے تو پیڑے گناہگار دی بھی مندا ہے ذرا سنیا جے دھیان دے نال حضرت موسیٰ نبی آنے مولا مینوں وکھا تے صحیح نا او بندہ کیڑا ہے اللہ پاک فرماندے نے جدوں میرا نہیں سی بولو جدوں میرا نہیں سی میرے نال دا نہیں سی میری پارٹی دا نہیں سی میری من دا نہیں سی میں تے اودوں پردہ رکھیا ہے اودوں تینوں وکھایا نہیں ہن کیویں وکھاواں ہن تے اونے میرے نال صلح کر لیے تے موسیٰ گل سن جڑیاں غلطیاں دی وجہ تو میں انہوں دوستی بنایا انہوں کیا میرے نکل جا دربار چوں میرے نبی دے مجمع چوں نکل جاؤ انہاں گناہاں تو انہیں سچی توبہ کی تھی مجھے پچھلے گناہ بھی نیکیاں چ تبدیل کر دیتے نہیں میں ہن اپنے دا کیویں پردہ فاش کراؤ میں تے جدوں میرا نہیں سی میں اودوں نہیں وکھایا اگلا لفظ سنن والا ہے او کیڑا گناہ سی جدی وجہ تو اللہ نے کہا میں می نہیں پانا اینے بیٹھے جے میرے نبی فرماندے نے او گناہ دا اے سی او چغل خور سی بولو کی سی اچھی بولو او دیاں گلاں سن کے او دے گئے امام قرطبی نے لکھیا تفسیر قرطبی اندر سنیا جے دھیان نال مدینہ النبی ایک بی بی فوت ہو گئی اور مدینے دے قبرستان تو اچا قبرستان وکھاؤ مدینے دے ود شان والا کار کیڑا ہے میرے نبی دا شہر مدینہ جتے برکتاں ہی برکتاں نے مکے چ 1% برکت مدینے چ 2% برکت میرے نبی نے دعا کیتی سی اللہ مکے نالوں بہت ہی مدینے چ برکت پا دے اج بھی جا کے ویکھ لاؤ مکے چیز مہنگی ملے گی مدینے سستی ملے گی میرے نبی دی دعا ہے نا ذرا گل سنو تاریخ نے لکھیا ہے اج جو بیماری پھیلی ہے تاریخ نے لکھیا ہے دنیا چ 2 شہر پاک ایسے نے جڑے صحت دے معاملے چ 1 نمبر تے آئے نے ایک مکہ تے ایک مدینہ میرے نبی دا شہر ہے میرے نبی دا شہر عالم نشہرہ دا سینہ لوکاں دیاں لکھ ٹھارا ساڈے ٹھار مدینہ جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا حج نمازاں روزے تیرے کچھ بھی نہیں نظر نہیں آتا صدقے تیرے کچھ بھی نہیں متھرے پڑنے سجدہ کرنے کچھ بھی نہیں جے دل چ نہیں پیار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے ایکڑا لفظ مدینے والے دا سارے دے منہ ذرا لفظ مدینہ نکلے بن جاتا بے ادار اچھا بھی جڑے مدینے والنا پیار کر دے اپنی زبان تو ذرا حضور واسطے ایک لفظ بولو میرا نبی قیامت نو تیرے لیے بولے گا تو اج ایتھے بول پے اللہ جاندا مر جانا منا منہ مٹی قبر تے پا دے گا کہنا ہو گیا کسے تیرے نال نہیں جانا قبر تے اللہ رسول دا پیار کا ہونا چلیا کنا نہیں بولنا جنہ تیرے لیے 20 منٹ میں اور بولنا میں 5 بجے ختم کر دینا لفظ سننے والے نہیں عرض کردا جنہ بھی بولنا ہے جنہ تیرے نہیں بولنا میرے نبی نہیں بولیا کر میرا نبی تیرے واسطے وہ بولے گا جدو قیامت تیرے واسطے کوئی نہیں بولے گا 2 گھنٹے دا میں ٹارگٹ لایا سی اللہ تیری میری حاضری قبول فرمائے گرمی دا عالم ہے میں لفظ سمجھا کے اجازت چاہواں گا ذرا مل کے پیار نہ شروع ہے بھی ہن پوری ایسی لابلا بستی چ باز پھیلے جے کرنا دیدار مدینے اچھا یار تہاڈا مرشد مدینے والا ذرا اچھی آواز نال مریداں واکو گجو جے کرنا دیدار مدینے بن جاتا بے ادار مدینے دا لیندا چڑھتا دکھن پربت ڈھونڈ لو جگ سارا اچا
شان محمد عربی دا اچا کھڑا ہے شان مدینے والے دا میں صدقے جاواں لفظ بڑا وڈا جے سمجھ آ جائے حضرت موسیٰ نبی آندے اللہ مینوں وکھا اللہ آندے نے جدوں میرا نہیں سی میں نہیں وکھایا